کچھ بندیاں دا سا ہے کوئی سا ہے کوئی سارے سا کوئی نہیں کنا سا ہے کسے آکھے نا پینے نو دات دے چا اللہ دے نام دے میں خواجہ غلام فرید سن کے جے میں انہیں سبحان اللہ لینی ہے نا تے موڑ وہ پینن والی گالی وے اس آکھیا دات دے چا اللہ دے نام دے میں ہن سبحان اللہ منگدا کھڑا تھوڑے کو میں یہ تو خوش ہو کے بولن دی بات ہے عشق دی بات ہے چلو تھکے ہوئے بندہ ہوندا ہے لیکن عشق تا تھکن دیندا ہی نہیں نا اس نے آکھیا اللہ دے نام تے دا دے چا اس آکھیا معاف کر یار کوئی نہیں اس آکھیا اللہ دے نام دے بڑے یار اللہ دے نام دے بھی نہیں دیندا جی محنت کری دی اللہ دے نام دے بھی یار نہیں دیندا اس آکھیا یار تے آکھیا جو ہے بے کوئی نہیں دا کوئی نہیں اس آکھیا آ مڑ رل کے پینی بھی تو دا جو گئی کوئی نہیں تو بھی دا تو رلیا ودا تے میں بھی پیندا ودا آ مڑ رل کے پینا ہے تواڈے کول سبحان اللہ کوئی نہیں میں آپ پہ ہی سبحان اللہ چاہنا آپ پہ ہی شعر چ پڑھی ایک اور دوڑا پڑھدا پیاں یہ سبحان اللہ ہوئی تے مڑ تاں پڑھا اول تو آخر تائیں جڑے تھکے بیٹھے بولو سبحان اللہ ویڈیو بن گئی ہے پورا سال سن دے رہے ہیں میں کی آکھیا تے انہاں کی آکھیا میں آکھیا جڑے تھکے بیٹھے ہوئی نہ آکھیا سبحان اللہ یہ تو شکر ہے میں پہلو ٹائم تے پوچھ لیا نہیں تو میں تو ساری سنا کے تے موڑ پوچھا تے پتہ لگ گیا میں انہیں کھپدا رہیا ہوں تے او بڑے سونتا لو میں تو میں فوت کی دا اعلان کیتی کلمہ تسی سبحان اللہ این تیار ہوئے بیٹھے سبحان اللہ تے میں پہلو آج یہ لفظ نکل دے ودے ہوندے سبحان اللہ کیا بات ہے بھئی جیندے رہو ہاں بھئی جڑے خوش بیٹھے ہو سینہ ٹھریا ہے اور خواجہ غلام فرید ایک شعر ہوئے تو پھر دو میں ہاتھ بولان سبحان اللہ خواجہ غلام فرید شعر آپ فرمائی دین عید آئی میڈا یار نہیں آیا عید آئی میڈا یار نہیں آیا تے شالا خیر ہوئے دے نم دی ہار سنگار میں کو چنگا نہیں لگدا تے کسے شے تے نظر نجم او سکھا والیاں سیاں سکھا نال سمے او سکھا والیاں سیاں سکھا نال سمے تے میں رات گزارا غم دی غلام فریدہ میڈا یار نہیں آیا او میڈی عید بھلا کس کم نا کر مندڑی نو بکھوے مانگ لئیے نا مانگ لئیے نا کر محنت بھی کرنی نا کر مندڑی نو وکھوے سونا قدماں دے وچ رکھوے سانو قدماں دے وچ رکھوے نا کر مندڑی اے جملہ اللہ کرے جیڑا رال کے پڑھے راتی سمیں حسنین دے نانا دی زیارت ہو جاوے دعا کرنا ہے مل کے جھوم کے آکھو نا کر مندڑی نو واکھوے نا کر مندڑی نو واکھوے نا کر مندڑی واکھوے
سونا کدے مادے وچ رکھویں سانو کدے مادے وچ رکھویں مڈا دل برمائی کہ ایویں بولنا جھوٹے آکاوا تو جھوٹا تیرے او بول بھی جھوٹے تینوں تاڑی مار اڑاواں جے پکی خبر او ملن دی دیوے تے تینوں کٹ کٹ چوریاں پاواں آ سردار کراچا دیداں او کدے سکھ دی نہ مر جاں آئے عربی چل چما پیر تڑے جیو جیو آئے عربی چل چما پیر تڑے او لب کھیل پاسیں جنا تو او میری درد فراق دی کوٹھڑی دے او در کھول پاسیں جنا تو سونا جو گزری رات میں اجڑی دی جو گزری رات میں اجڑی دی او دکھ بھول پاسیں جداں تو او ناشاد میں کملی کو جی کو او لگ مول پاسیں جداں تو سینس نا کر مندڑی نو واکھوے ہو نا کر مندڑی نو واکھوے سونا قدمہ دے